الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون. وقال الله تبارك وتعالى: لا تقتلوا أولادكم خشية إملاق. وقال تعالى: لا تقتلوا أولادكم من إملاق. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ رب العزت دی مہربانی اور اس دی توفیق نال قرآن مقدس دے 2-3 مقام تلاوت کیتے ہیں. دعا کرو رب کائنات ان مقامات دا صحیح حق مطلب بیان کرن تو بعد اسا سارے احباب نو صحیح معنی دے اندر عمل کرنے دی توفیق عطا فرمائے. پیچھے کئی جمعہ تو حقوق العباد دا ذکر ہو رہا. سب تو پہلے حقوق والدین دا تذکرہ کیتا اور اس تو بعد پچھلے جمعہ تے یتیمہ دے کچھ حقوق بیان کیتے ہیں. اور آج دے سبق دے اندر حقوق والدین دا کچھ تذکرہ کرنا، حقوق اولاد دا تذکرہ کرنا کہ جس طرح اولاد دے اتے اے ہے کہ اپنے والدین دے حقوق دا لحاظ رکھن، اسی طرح والدین دی ذمہ داری ہے کہ اپنے بچیاں دی اپنی اولاد دے حقوق دا لحاظ رکھن. اگر اپنے بچے اور اولاد دے حقوق دے اندر والدین نے حق تلفی کی تھی، اپنی اولاد دے حقوق ادا نہیں کیتے، تو وہ بھی بندہ یہ سمجھو کہ باقی جس طرح بندیاں دے حقوق
تلف کرن دی وجہ تو رب کائنات نے اس دی پکڑ ہونی، اسی طرح اپنی اولاد دے حقوق تلف کرن دی وجہ تو ہی رب دے ہاں اس بندے دی پوچھ کچھ ضرور ہونی۔ تو شریعت مطہرہ نے سبق دیتا ہے کہ اپنے اولاد دے مختلف قسم دے جتنے حقوق ہیں انسان نو انہاں دا لحاظ رکھنا چاہیے۔ اولاد دا پہلا حق کہ انسان سب تو پہلے بچیاں دی ماں دا انتخاب کرے تا اچھی عورت دا انتخاب کرے۔ یعنی انسان جس وقت اپنے آپ نہ کر سی تو نتیجہ یہ نکلنا کہ بچے بھی نہ فرمان، بد بندہ شکایت کر سی کہ میری اولاد میری فرما بردار نہیں ہے۔ اولاد فرما بردار تاں بنسی جے اولاد دی مربیہ تربیت کرنا لی ماں اچھی ہو سی تاں۔ اللہ دے محبوب پیغمبر نبی محترم و معظم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اپنے نکاح دے وقت ایسی لحاظ نال بھی اچھی ہوئے، اس طرح دی عورت دا انتخاب کرو اپنے نکاح سے۔ اگر اس طرح دی عورت نہ ہوئی، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے زمانے دے اندر ایک بندہ آیا، یا امیر المؤمنین میری اولاد میرا بیٹا بڑا ہی نافرمان ہے، میرے حقوق کا لحاظ نہیں رکھتا، میری نافرمانی دے اندر ہر وقت رہ جاندہ۔ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے پوچھا، بلایا اس دے بچے نو اور وہ پوچھا کہ اپنے والدین دے حقوق دا لحاظ کیوں نہیں کردا، اپنے والدین دی اپنے والد دی نافرمانی ہر وقت کیوں کردا؟ تو وہ بچہ اس بندے دا بیٹا حضرت عمر فاروق دے سامنے عرض کر دے کہ یا امیر المؤمنین ٹھیک ہے والد دے حقوق کیا اولاد دیتے بھی، کیا والد دیتے بھی اولاد دے کوئی حقوق ہیں؟ تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کیوں نہیں، اسی طرح والد دیتے بھی حقوق ہیں کہ اپنی اولاد دے حقوق نو بجا لائے۔ تو اس بندے بچے نے یہ شکایت کی تھی ہے کہ سب تو پہلے اس میرے والد نے میری مربیہ دا انتخاب کیتا، میری ماں دا انتخاب کیتا، تو اپنے نکاح دے اندر ایک لونڈی لے کے آیا۔ اس پہلا قصور کیتا کہ میری ماں دا اچھا انتخاب نس کیتا، جس میری اچھی تربیت نہیں کیتی، نتیجہ یہ نکلیا کہ میں اپنے والدین دا نافرمانا۔ دوسرے نمبر دیتے اچھا نام دا حکم ہے کہ اپنی اولاد دے نام اچھے رکھو، نام دا بڑا اثر ہوتا۔ تو اس میرے والد نے میرا نام ہی جھگڑالو رکھیا کہ زیادہ جھگڑے کرنا لا، تو نتیجہ تو یہ نکلنا۔ اور تیسرے نمبر دیتے والد نے ایک آیت دی تعلیم بھی میں نہیں سکھائی، ایسے جگہ دیتے نس داخل کروایا کہ جتھے میں رب دی رحم کتاب دی آیات دی تعلیم حاصل کریا، میرے اندر تعلیم بھی نہیں ہے۔ ای اولاد دے ترے حقوق ہیں، ترے حق اپنے والد دا شکوہ کر رہا کہ اس نے میرے تلفی کی دی ہے، حق نہیں ادا کیتے، میری والدہ دا انتخاب اچھا نس کیتا، میرا نام اچھا نس رکھیا، اور تیسرے نمبر دیتے میری تعلیمات میری تعلیم دا کوئی بندوبست نس کیتا، جس وجہ تو کر کے نتیجہ یہ نکلیا کہ میں بھی اپنے والد دا نافرمان ہوں۔ البتہ ماں دا بھی بڑا دخل ہونا۔ ایک واقعہ ذکر کیتا گیا، صوفیاء واقعہ ذکر کر دن کتاباں دے اندر۔ ایک بادشاہ ہے، قابل دا بادشاہ ہے،
جس کا نام ہے امیر دوست محمد خان، افغانستان دے اتے کسی دوسرے ملک نے حملہ کیتا، اس بادشاہ بھی افغانستان دی حمایت واسطے اپنے بیٹے نو سپہ سالار لشکر دا بنا کے بھیجا کہ انہاں دا مقابلہ کرو۔ انہاں دا شہزادہ بھی چلا گیا، بڑا نیک بادشاہ ہے۔ رات نو کمرے دے اندر بیٹھا، ایک چٹھی آئی ہے، خط آیا کہ تہاڈا بچہ مغلوب ہو گیا، شکست لے کے واپس آ رہا۔ بڑا پریشان ہویا، صبح صبح اپنی بیوی دے کول گیا اور یہ گل دسی کہ تیرے بچے نو اپنے میں شہزادے نو بھیجا لشکر دا سپہ سالار بنا کے، لیکن میں پیغام آیا کہ وہ بچہ شکست لے کے واپس آ رہا۔ اگو اس بندے دی بیوی کی گل پہ کر دیے، اس آخیا میں گل نہ منتی، یہ جھوٹ ہو سکتا۔ بار بار اس نے اصرار کیتا کہ بڑا پختہ خبر، پکی خبر آئی ہے، کوئی شکست لے کے واپس آ گیا، لیکن بار بار اس دی بچے دی والدہ ماں پہ آتی ہے نہیں، میرا بچہ شکست لے کے نہیں آندا، یا تو شہید ہوئے سی یا فتح لے کے آسی۔ البتہ دوسرے دن وقت اس دے کول پیغام آ گیا کہ تواڈے شہزادے نے فتح حاصل کر لی ہے۔ وہ بندہ اپنی بیوی کول چلا گیا اور پوچھا اس کے کیا راز ہے، کس طرح تن خبر آئی، کس طرح پتہ چلیا؟ حالانکہ بڑی پختہ خبر میرے کول آ چکی ہے کہ تواڈا بچہ شکست لے کے، تواڈا شہزادہ شکست لے کے واپس آ رہا، لیکن تو کتنا یقین دے نال آکھیا کہ میرا بچہ، میرا شہزادہ شکست لے کے واپس نہیں آندا، بلکہ اس نے فتح لے کے آنی ہے یا شہید ہو جانا۔ تو اس دی بیوی آتی ہے کہ آج تک یہ گل میں کسی کو نہیں دسی اور میں دسنی بھی نہیں ہے۔ بہرحال اس دا خامد بار بار اصرار کیتا کہ دس کیا وجہ ہے؟ تو اگو بیوی جواب پہ دیندی کہ میرا او بچہ ہے کہ جس وقت حمل ہویا میرے پیٹ دے اندر آئی تو میں بڑی کوشش کیتی ہے کہ کوئی حرام دا لقمہ میرے پیٹ دے اندر نہ جاوے، کیونکہ جڑا میرا حمل ہے، میرا بچہ ہے، جس وقت پیدا ہوئے تو مکمل طور تے ایک پاکیزہ لڑکا پیدا ہوئے۔ اے گل پہ کر دیئے کہ میں بڑی اہتمام دے نال خوراک استعمال کیتی ہے، رزق حلال استعمال کیتا، جس ویلے میرے پیٹ دے اندر آئی کوئی حرام دا لقمہ میرے پیٹ دے اندر نہیں گیا۔ نمبر ایک گل تئیوے تے دوسرے نمبر دوتے میرا یہ بچہ جس وقت پیدا ہویا، پیدا ہومن تو بعد میں کے کام جاری رکھیا، ہمیشہ میں اپنے بچے نو دودھ پلاون لگیا۔ جس وقت میں نے پتہ چلتا آئی کہ میرا بچہ روندا پیا، دودھ منگدا، بھوک لگی اس، میں سب تو پہلے وضو کر دیا، وضو کرن تو بعد 2 رکعت نماز نفل پڑھ دیا، وقت اپنے بچے نو دودھ پلاندی رہ گئیاں۔ اسی طرح میں اپنی ساری زندگی گزاری کہ میں اپنی اولاد ہکتا میں رزق جڑا حلال پہنچایا تاکہ میرا بچہ جس وقت پیدا ہوئے اس دے اندر نرا حلال دا خون ہوئے۔ تے دوسرے نمبر دے ہوتے میں اس دا اتنا اہتمام کیتا تاکہ اس دے ہوتے کوئی کسی قسم دا گناہ لا، اس طرح دا پردہ نہ ہوئے جس وجہ تو اس دے جوش و خروش اس دیاں رگاں دے اندر ایسا خون گردش کرے جس دے اندر خوف نہ کہ یا بزدلی آ جاوے۔ اس میں امید نہ اپنے اعمال دی وجہ تو اتنی امید دے اندر آسا کہ میرا بیٹا نہیں ہو سکتا کہ میرا بیٹا شکست لے کے واپس آ جاوے۔ دیکھو نا اس عورت دی کتنی امید ہے۔ اور اسی طرح اگر اچھی مربیہ، اچھی ماں مل جاوے جڑی اولاد دی تربیت کرے تو اولاد بندے دی فرما بردار بن دی ہے۔ اور اولاد دی تربیت اور اولاد دی اچھی ماں دا انتخاب یہ پہلا حق ہے اپنی اولاد دا۔ اور دوسرا حق کہ جس وقت اگر اولاد نہ ملتی پئی ہوئے
آ گئی ہے شادی کر لیا، اچھی ماں دا انتخاب کیتا، اچھی بیوی دا انتخاب کیتا کہ جڑی میری اولاد دی ماں بنے، اچھی ہوئے، لیکن اولاد نہیں ہو رہی۔ تب آج کیا حقوق ان اولاد دے اس صورت دے اندر رب کائنات نے پہلے انبیاء دے واقعات ذکر کیتے ہیں کہ کائنات نے جس وقت اولاد نہ ہونے اس ویلے بھی رب دے کولوں دعا کرو تاکہ ہو جئی اولاد طلب کرو، بات بھی نیکوکار اولاد دی تمنا رکھو۔ حضرت زکریا پیغمبر بڑا عرصہ گزر گیا، رب کائنات نے اولاد نہیں دیتے۔ ایک دن ایسا ہویا کہ حضرت مریم دی پرورش کردے صبح جاندے تک کمرے دے اندر بند کر کے چلے جاندے تے شام نو واپس آ جاندے تا تالے کھول دین۔ ایک دن ایسا بھی اتفاق ہویا کہ کمرے دے اندر داخل ہوئے، اپنے محراب دے اندر داخل ہوئے تے حضرت مریم کیڑی حالت دے اندر انہاں دے کول بے موسمے پھل پئے۔ حضرت زکریا پیغمبر دے دل دے اندر گل گئی ہے کہ جڑا اللہ اس مریم نو بے موسمے پھل دے سکدا، او اللہ میں نے اس اور زیادہ عمر دے اندر اولاد دے سکدا۔ ذرا غور کرنا، آج دے سبق دے اندر اولاد دے حقوق ذکر کر دینا۔ زکریا پیغمبر اللہ دے کولوں اولاد منگن لگے کیڑی حالت دے اندر، اسے مقام دے تے کھلو دن فرمایا ہنالک دعا زکریا ربا، انہاں پیران دے تے اسے مقام دے تے جس وقت انہاں نے ویکھیا حضرت مریم دے کول بے موسمے پھل، اسے مقام دے تے رب کائنات دے سامنے التجا کیتی ہے، رب کائنات دے سامنے دعا کیتی ہے، فرمایا ہنالک دعا زکریا ربا، رب کائنات دے سامنے دعا پہ منگن رب حبلی من لدنک ذریۃ طیبہ۔ میرے دوستو، اولاد دے حقوق دے وچوں اے بھی حق ہے کہ بندہ رب کائنات دے کولوں جس وقت اولاد طلب کرے، نیک صالح اولاد طلب کرے۔ زکریا پیغمبر اولاد طلب پہ کر دینا، ایک تا رب دے کولوں دعا منگی نے، بڑا لمبا عرصہ گزر گیا، لمبے عرصے دے اندر کسی عامل دے کول بھی نہیں گئے، کسی پیر دے کول بھی نہیں گئے، کسی دربار تے گھیو دا ڈیوا بھی نہیں بالیا، کسی دربار تے تیل دا ڈیوا بھی نہیں بالیا، بلکہ رب کائنات دے سامنے التجا کیتی ہے ہنالک دعا زکریا ربا۔ دوسرے مقام دے تے رب کائنات نے فرمایا کہ جس وقت زکریا پیغمبر نے دعا کیتی ہے، ایک تا دعا کیتی ہے نداء خفیہ، آہستہ آہستہ کر کے بھی دعا پہ کر دینا، تے نال اپنا بڑھاپا بھی یاد کیتی کھلو دینا، واشتعل الراس شیبا، اللہ میں تیرے کلو منگدا رہ گیا تے میرا سر سفید ہو گیا، میرے بال سفید ہو گئے۔ اگے فرمایا لم اکم بدعائک، یا اللہ میرا سر تو سفید ہو گیا، بڑی عمر گزر گئی ہے لیکن تیرے تو امید نہیں ہٹا پہ کر۔ فرمایا فاستجبنا له ووهبنا له یحییٰ، بات رب کائنات نے اپنے پیغمبر زکریا دی دعا نو قبول کیتا، یحییٰ جیسا بیٹا عطا کیتا جس نو رب کائنات نے نیک صالح کیا بلکہ نبوت عطا کیتی۔ اولاد دے حقوق دے وچوں اے وے ہے کہ بندہ اگر اولاد نہیں ہے، رب کائنات دے کولوں اولاد طلب کرنی ہے تو نال اے شرط رکھے کہ یا اللہ اولاد عطا کر، نیک اور صالح اولاد عطا کر۔ زکریا پیغمبر کا ذکر کیتا، اسی طرح حضرت ابراہیم علیہ السلام او اولاد واسطے کس طرح دی دعا کر رہے ہیں، اولاد واسطے رب دے کولوں منگنا ای بھی اولاد دے حقوق دے وچ ہے۔ اولاد دا حق ہے کہ رب کائنات دے کولوں اولاد واسطے بندہ ہر بھلائی ہر قسم دی اچھائی منگے۔ فرمایا رب کائنات نے اذ ابتلا ابراہیم ربہ بکلمات فاتمہن،
جس وقت رب کائنات نے ابراہیم پیغمبر نو آزمایا تو رب کائنات دا پیغمبر اسم ابراہیم نے انہاں امتحان اور آزمائشاں دے اندر مکمل پورے اترائے. آگے کے فرمایا انی جاعلک للناس اماما. رب کائنات نے فرمایا کہ میرا ابراہیم پیغمبر انی جاعلک اسا تن برسا لوگاں تے امام مقتدا پیشوا. تو ابراہیم پیغمبر نے کہ فرمایا کالا ومن ذریتی یا اللہ من تو امام بنا سے کیا میری اولاد نو امام بنا سے. اولاد دا کتنا ہے فکر ابراہیم پیغمبر نو. یعنی ابراہیم پیغمبر سبق دے رہے ہیں کہ اے لوگوں اپنی اولاد دے حقوق دا لحاظ رکھنا. ابراہیم پیغمبر دے سامنے رب کائنات نے اتنا بڑا انعام ذکر کیتا کہ میرا ابراہیم خلیل اللہ میں تن امام بناونا مقتدا بناونا تب انہاں کے اکاوا من ذریتی ابراہیم رب جعل هذا بلدا آمنا وارزق اہلہ من الثمرات. ابراہیم پیغمبر پہلے رب دے کولوں دعاواں کیتیاں رب حبلی من الصالحین. رب نے اولاد نہیں دیتی اولاد طلب کیتی کیونکہ رب دے کول نیک صالح اولاد منگنا یہ بھی اولاد دا حق ہے کہ جس وقت بندہ رب کائنات دے کول دعا کرے بسن والا نہ ہوئے. ابراہیم پیغمبر اپنے بیٹے تے اپنی بیوی نو تے چھوڑ کے آ رہے ہیں تے رب کائنات دے کولو نال نال دعاواں وی پے کر دین ھذا بلدن آمنا یا اللہ اس شہر کو امن والا شہر بنا دے. آگے فرمایا یا اللہ اس دے اندر تو کوئی چیز کوئی نہیں وارزق اہلہ من الثمرات. یا اللہ تے اس دے رہنا لیاس تے تو رزق دی بھی انتظام کر دے. انہاں تے من آمنا منہم باللہ والیوم الآخر او لوگ جڑے اتے اللہ دے اتے بھی ایمان لے کے آ گئے آخرت دے اتے بھی ایمان لے کے آ گئے. صرف ایمان دیا دو جزاں ذکر کیتیاں باقی ساری اسے نو مستلزم ہیں. اے نہیں ہے کہ صرف اس دے ایمان لاونا ایمان کافی ایمان اس دے نال کافی نہیں ہے بلکہ باقی جتنے ایمان دے اجزاء ہیں انہاں دو دے نال لازم ہیں. اے دو حسن تنال او بھی حسن من آمن منہم باللہ انہاں دے وچوں جڑے اللہ دے تے ایمان لے کے آ گئے والیوم الآخر تے آخرت تے ایمان لے کے آ گئے. فرمایا رب کائنات نے ومن کفر فامتعہ قلیلا جڑے ایمان لے کے آ گئے انہاں تو دنیا دے اندر بھی رب کائنات نے رزق دیونا اور آخرت دے اندر بھی انہاں دا رزق کھاونا ہی کھاونا. فرمایا جس بندے نے کفر کیتا فامتعہ قلیلا اس نو تھوڑا نفع ملنا. کیا مطلب یعنی صرف دنیا دی زندگی دا نفع ملنا جس ویلے دنیا دے اندر زندگی بسر کر رہے ہو سی کیونکہ آخرت مقابلے دے اندر دنیا دی زندگی قلیلاً تھوڑی ہے. تو فرمایا دنیا دی زندگی دے اندر تا کفار نو ملنا ہے یعنی رزق ملنا ہے. فرمایا ثم اضطرہ الی عذاب النار اگر اسی کفر دی حالت دے اندر موت واقع ہو گئی اور بڑا برا ہی ٹھکانہ. تے اگے ابراہیم پیغمبر دی دعا دا مزید تذکرہ کر دیا. فرمایا ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا. اتھی بھی ابراہیم پیغمبر دعاواں پہ کر دن کہ یا اللہ بنا دے انہاں دعا نو فرما بردار اپنا فرما بردار بنا دے. ومن ذریتنا اور انہاں دی اولاد ساڈی اولاد دے وچوں امتا مسلمتا لکا ایک ایسی جماعت رہے ایک ایسا گروہ رہے جڑا تیرا فرما بردار ہوے اسلام دی ایمان دی
औलाद दे हुकूक दे विचों अगे नाल दुआ कीती रब्बना वबअस फीहिम रसूलम मिनहुम। इस दे अंदर भी औलाद वास्ते दुआ, या अल्लाह इना इस्माइल अलैहिस्सलातु वस्सलाम दे विचों आइंदा आवन वाले लोगां वास्ते एक रसूल भेज दे। तो इब्राहिम पैगंबर ने दुआ की थी, सबक याद रखना, पहला पहला औलाद का हक है कि औलाद दी मां दा इंतखाब बंदा करे ता अच्छा इंतखाब करे ताकि औलाद दी तरबियत करे। ते दूसरा हक है कि बंदा अपनी औलाद वास्ते हर वक्त रब्बे कायनात दे कोलों दुआवां करे। अगर रब ने औलाद नहीं अता की तो रब कोलों ये दुआवां करे कि या अल्लाह नेक साले औलाद अता कर। अगर रब्बे कायनात ने औलाद अता कर देती तावी उस वास्ते बंदा रब्बे कायनात दे कोलों दुआवां करदा रह जावे। रब्बे कायनात ने सूरह फुरकान दे अंदर मुमिनीन दे सिफात बयान कीते न ते उन्हां दे विचों जेड़ी रब्बे कायनात ने आखिरी सिफत बयान कीती है वो केड़ी सिफत है, वो किस तरह करके रब्बे कायनात दे सामने दुआवां कर देन। फरमाया रब्बे कायनात ने वल्लज़ीना यक़ूलूना, ओ लोग रब्बना कहंदे न क्या आदन रब्बना ऐ साडे रब्बा हब लना मिन अज़वाजिना व ज़ुर्रिय्यातिना, अता कर साडियां बीवियां दे विचों सानूं ज़ुर्रिय्यातिना साडियां बीवियां नूं अता कर, साडी औलाद नूं ऐसा बना दे, साडियां बीवियां नूं ऐसा बना दे कुर्रत आयुनिन, ताकि साडी अखां दी ठंडक बन जावे, यानी फरमा बरदार साडी औलाद नूं कर दे। मेरे दोस्तों सबक इहो मैं देना चाहता, रब्बे कायनात ने ईमानदारां दी मुसलमानां दी अलामत सिफत जिक्र कीती है। पहले रब ने होर सिफात जिक्र कीतियां और सिफात जिक्र करन तो बाद आखिरी सिफत जिक्र कीती कि अपनी औलाद वास्ते दुआवां मंगदे रह जांदे। तो औलाद वास्ते दुआ करना ई औलाद दा हक है। पहला हक कि औलाद दी मां दा इंतखाब बंदा करे तो अच्छा इंतखाब करे ताकि औलाद दी बात दे अंदर तरबियत करे। और दूसरा हक औलाद वास्ते बंदा दुआवां करे। हुण तीसरा हक कि औलाद दी तरबियत दा लिहाज रखे। रब्बे कायनात ने ईमानदारां नूं खिताब कीता, या अय्युहल्लज़ीना आमनू, ऐ ईमान वालो, कू अनफुसकुम, अपने आप नूं भी बचाओ, व अहलीकुम, ते अपनी औलाद नूं भी बचाओ नारा अग दे कोलों। फरमाया गिलाजुन शिदादुन, जिस अग दा वकूदुहन नासु वल हिजारा, जिस अग दा ईंधन जेड़ी अग भड़कनी है उसका बालन जड़ा होना या लोग होने या पत्थर होने, ऐसी अग दे कोलों आप भी बच जाओ, अपनी औलाद नूं भी बचाओ। मेरे दोस्तों औलाद अग दे कोलों तां बच सकदी जे औलाद दी अच्छी तरबियत कीती जावे। औलाद दी तरबियत अच्छी किंतर करके कीती जावे। पहले अंबिया दे रब्बे कायनात ने वाक़े जिक्र कीते कि उन्हां अपनी औलाद दे किस तरह करके तरबियत कीती, जिवें उन्हां जिस तरह करके तरबियत कीती ए ईमान वाले हो तुसां भी उंज करके अपनी औलाद दी तरबियत करो। रब्बे कायनात ने फरमाया सूरह बकरा दे अंदर वसीयत जिक्र कीती पहले पैगंबरां दी। फरमाया ववस्सा बिहा इब्राहीम बनीहि व याकूब। रब्बे कायनात ने इब्राहीम पैगंबर याकूब पैगंबर दी वसीयत जिक्र कीती है कि अपने बेटियां नूं बुलाया ने अपने बेटियां दी तरबियत कर रहे हैं। जरा गौर करना, बेटियां दी तरबियत औलाद दी तरबियत ये भी वालिदैन दे उत्ते जरूरी है। ये औलाद दा हक है कि औलाद दी तरबियत करें। इब्राहीम पैगंबर अपनी औलाद नूं बुला के तरबियत पे कर देना। फरमाया बनिया ऐ मेरे प्यारे बेटे हैं, इन्नल्लाह अस्तफा लकुमुद्दीन। पहली अग तो बचावन वास्ते जिहड़ी चीज है तरबियत दा पहला जुज
کہ اپنی اولاد دی انج کر کے تربیت کیتی جاوے کنجے بھلا ان اللہ استفا پکی گل منتخب کیتا پسند کیتا چن کیتا رب کائنات نے لکم تواڈے واسطے کیڑی چیز نو اللہ چن کیتا فرمایا الدین دین اسلام نو رب نے تواڈے واسطے پسند کیتا لہذا پیارے بیٹے فلا تموتن الا وانتم مسلمون تواڈے اوتے جس وقت موت آوے تا اسلام دی حالت دے اندر آنی چاہیے کیا مطلب یعنی جڑا دین اسلام ہے اس دے اتے پکے رہ ونجائے دین اسلام دے اتے ڈٹے رہ ونجائے اسی حالت دے اندر تواڈے اتے موت آنی چاہیے اس اسلام دی حالت دے اندر تواڈے اتے موت آنی چاہیے ابراہیم پیغمبر تربیت پہ کر دین تے اگے نال کے فرمایا یعقوب پیغمبر دا بھی تذکرہ کیتا فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اوے وقت یاد کرن دے بڑا قابل ہے یعقوب پیغمبر دے تے موت دا وقت آیا تکے کیتا اولاد دی تربیت کرنی اس ویلے یعقوب پیغمبر نہیں بھولے کہ میں اپنی اولاد دی پہلے تربیت کر گنا موت دا وقت آیا اولاد دی تربیت کردے ہویا اپنی اولاد نو بلایا تے اولاد دی ساری زندگی ایہو تربیت کردے رہ گئے ساری زندگی اپنی اولاد نو رب دی وحدانیت دستے رہ گئے کیونکہ رب کائنات نے فرما رکھا کو انفسکم و اہلیکم نارا اگر دل دے اندر رب دی وحدانیت نہیں ہے تو اگ دا بالن بننے ہیں تے رب کائنات نے فرمایا کہ اپنے آپ نو بھی بچاؤ اگ تو بچاؤ اپنی اولاد تے اہل نو بھی اگ تو بچاؤ فرمایا رب کائنات نے اپنی اولاد نو جمع کیتا یعقوب پیغمبر نے موت دے ویلے جمع کرن تو بعد امتحان لیا کہ میری اولاد دی حالت کیا ہے پوچھنے پہن اپنی اولاد کو لو لیا قال لبنی جما تعبدون من بعدی اے میرے پیارے بیٹے میرے تو بعد تساں کس دی عبادت کرسو کس دی پکار کرسو پوچھا یعقوب پیغمبر نے تو انہاں کے جواب دیتا قالو نعبد الہک و الہ آبائک جواب دیتا بیٹے نے ابا جان اسی تیرے الہ دی عبادت کرساں کیا مطلب یعنی ساری زندگی جس اللہ دی تساں عبادت کردے رہ گئے ہو ساری زندگی جس رب نو تساں نفع نقصان دا مالک سمجھی رکھیا ساری زندگی جس رب دے نا دے نظر نیاز دیندے رہ گئے ہو ساری زندگی جس رب دے نا دیاں قربانیاں کردے رہ گئے ہو یہ ابا جان اسے اللہ دی عبادت کرساں اور اپنے آبا و اجداد دے الہ دی عبادت کرسا اور کیڑے آبا و اجداد فرمایا ابراہیم و اسماعیل و اسحاق جس اللہ دی عبادت ابراہیم پیغمبر کر دے رہ گئے جس اللہ دی عبادت اسحاق پیغمبر کر دے رہ گئے اسماعیل پیغمبر ساڑھے آبا و اجداد جس اللہ دی عبادت کر دے رہ گئے اسا بھی اسے اللہ دی عبادت کر دے رہے وسا فرما الہ واحدا انہاں سارے دا ایک الہ ہے انہاں سارے دا ایک مشکل کشا تے حاجت روا ہے ابا جان تساں جس طرح ایک اللہ دی عبادت کردے رہ گئے ہو اسی طرح سارے آبا و اجداد ایک اللہ دی عبادت کردے رہ گئے نحن لہو مسلمون اساں بھی اسے اللہ دے فرما بردار بنے رہے وساں دیکھو نا یعقوب پیغمبر دیتے موت دا وقت آیا اپنے اولاد دے حقوق انہاں دے ذہن دے اندر اج نہیں کہ اپنی اولاد دے حقوق دی تلفی حق تلفی چاہ کرن بلکہ اپنی اولاد نو بلایا اور فرمایا کہ تسا کس اللہ دی عبادت کرسو کیونکہ اپنی اولاد نو ہی اور اپنے آپ نو ہی اگ تو بچاونا اسی طرح حضرت لقمان حکیم انہاں بھی اولاد نو اکٹھا کر کے اولاد دی تربیت کیتی ہے کیونکہ اولاد دی تربیت کرنا والدین دے واجب اور ضروری انہاں اپنی اولاد دی تربیت کردیاں کہ فرمایا
پہلے بھی میں ذکر کر چکیا کہ سب تو پہلے تو یہ چیز ذکر کی تھی کہ پیارے بیٹے اللہ دے نال کسی نو شریک نہ کرنا، والدین دے حقوق ذکر کرن تو بعد اگے فرمایا رب کائنات نے کہ حضرت لقمان حکیم اپنے بیٹے نو تربیت کردیاں فرما رہے ہیں یا بنیا اے پیارے بیٹے انہا ان تکو مسقال حبت من خردل فتکن فی صخرت او فی السماوات او فی الارض یأتی بها اللہ، رائی دا ایک دانا اگر ہوئے یا اسی طرح زمین دے اندر کوئی چھوٹی تو چھوٹی چیز ہوئے یا آسمانہ دے اندر کوئی ذرہ برابر کوئی چھوٹی چیز ہوئے تا اللہ دے علم دے اندر ہوندی ہے۔ سبق سمجھاونا حضرت لقمان حکیم اپنے بیٹے نو جمع کیتی بیٹھے اور تربیت کر رہے، فرمایا پیارے بیٹے رائی دا ذرہ برابر کوئی دانا ہوندا ہے زمین دے اندر یا اس دے اندر کوئی اور چھوٹی چیز آسمانہ دے اندر کوئی ذرہ چیز بھی ہے اللہ دے علم دے اندر ہوندی ہے۔ کیا مطلب لقمان حکیم سبق دینا چاہتے ہیں اے میرے پیارے بیٹے اے نہ سمجھا ہے کہ اگر اسا چھوٹا گناہ کیتا تا رب نو پتہ نہیں چلنا، رب نو ایک ذرے دا پتہ، اگر چھوٹا گناہ کر سو تمہیں رب کائنات دے علم دے اندر ہو سی، اگر بڑا گناہ کر سو تمہیں رب کائنات دے علم دے اندر ہونا۔ لہذا پیارے بیٹے ہر قسم دی غلطی دے کولوں بچ بچ کے اپنی زندگی بسر کرنا، کیونکہ رب کائنات دی ذات ان اللہ لطیف خبیر، خبر رکھنے والی ذات ہے، باریک بین ذات ہے، ہر قسم دی باریکی تو واقف ذات ہے۔ انج نہ سمجھنا کہ چھوٹا گناہ کیتا تا رب کائنات رو علم نہیں ہونا۔ اگے نال تربیت کرنے فرمایا یا بنی اقم الصلاۃ، اولاد دی تربیت پہ کر دیں اے پیارے بیٹے نماز نو ہمیشہ قائم رکھنا۔ پہلے انبیاء دے اندر بھی طریقہ نماز دا چلدا آیا، ابراہیم پیغمبر دا پیچھے بھی تذکرہ کیتا گا، رب کائنات دے سامنے دعا کیتی نے کہ میں اپنی بیوی نو بھی چھوڑ کے جا رہے ہاں، اپنے بیٹے نو بھی چھوڑ کے جا رہے ہاں، اور کتھے چھوڑ کے جا رہے ہاں؟ وادی غیر زر چھوڑ کے جگہ تے جا رہے ہاں۔ فرمایا دا بیتک المحرم، ایک تیرے محترم گھر دے کول چھوڑ کے جا رہے ہاں، نال وجہ ذکر کی تھی کہ تیرے محترم گھر دے کول اس وجہ تو چھوڑ کے جا رہے ہاں ربنا لیقیم الصلاۃ، تاکہ نماز قائم کریں، تیرے پاک گھر دے کول چھوڑ کے جا رہے ہاں۔ لقمان حکیم تربیت کردیاں اپنے بیٹے نو فرما رہے ہیں اے پیارے بیٹے یا بنیا اقم الصلاۃ، نماز قائم رکھنا، وامر بالمعروف ونہا عن المنکر، خود بھی سونا ایمان بناون تو بعد اعمال نو بجا لاون تو بعد جس وقت تواڈے اندر یہ چیز آ گئی فرمایا وامر بالمعروف، اس نیک کم دا حکم کرنا، اچھے کماں دی لوکاں نو بھی تلقین کرنا تے حکم کرنا۔ آگے فرمایا ونہا عن المنکر، اور منکر اور غلط قسم دے کماں تو لوکاں نو روکنا۔ جس وقت ایک کم کر سو پیارے بیٹے ود کیا ہو سی؟ فرمایا وَاصْبِرْ عَلَىٰ مَا أَصَابَكَ، و توڑے تے تکلیف آسن، و توڑے تے مصیبتاں تے پریشانیاں آسن۔ جس وقت نہیں انل منکر کر سو لوگ تن ستاسن تکلیفاں دے سن، فرمایا وَاصْبِرْ عَلَىٰ مَا أَصَابَكَ، جیڑی بھی مصیبت آسی جیڑی بھی تکلیف آسی فرمایا وَاصْبِرْ، اس تے صبر کر کے اپنی زندگی گزارنا۔ یہ تربیت کردیاں کہ فرمایا وَلَا تُسَعِّرْ خَدَّكَ لِلنَّاسِ، لوگاں نو اپنے تو گھٹیا نہ سمجھنا، لوگاں نو اپنے تو حقیر نہ سمجھنا۔ وَلَا تَمْشِ فِي الْأَرْضِ مَرَحًا، تے زمین دے اندر جس وقت چل رہے ہو سو اکڑ اکڑ کے نہیں چلنا، تکبرانہ انداز دے اندر نہیں چلنا، متکبر بن کے نہیں چلنا۔ ان اللہ لا يحب كل مختال فخور،
کیونکہ اللہ نہیں پسند کردا ہر متکبر نو، تکبر کرنے والے نو اللہ نہیں پسند کردا۔ اس واسطے میرے پیارے بیٹے ان چیزاں دا لحاظ رکھنا۔ اگے فرمایا وقصد فی مشیکا، اپنی چلن دے اندر درمیانی چال رکھنا، میانہ روی دے نال چلنا، نہ زیادہ اکڑ کے چلنا نہ زیادہ مٹھا چلنا، درمیانی چال دے اندر چلنا۔ آگے فرمایا وغضض من صوتک، اور اپنی آواز دے اندر بھی درمیانہ اختیار کرنا، میانہ روی اختیار کرنا۔ اپنی آواز دے اندر بھی زیادہ اچا پن نہ رکھنا، اپنی آواز نو زیادہ اچا نہ رکھنا۔ کیوں؟ ان انکر الاصوات لصوت الحمیر، آوازاں دے وچوں سب نالوں زیادہ بری آواز گدھے دی آواز ہے، کیونکہ گدھے دی آواز زیادہ اچھی ہوندی تو زیادہ بری ہے۔ تو سبق دے رہے ہیں لقمان حکیم اپنی اولاد نو کہ انہاں چیزاں دا خیال کرنا، تربیت کیتی ہے۔ تو میرے دوستو اج دا ساڈا سبق یہ ہے اولاد دے حقوق اگر ادا نہ کیتے تو رب کائنات دے ہاں ضرور پوچھو سی۔ اور اللہ دے محبوب پیغمبر نے بھی فرمایا کہ اپنی اولاد واسطے مرو اولادکم بالصلاۃ، اپنی اولاد نو حکم دیو نماز دا۔ آگے فرمایا وہم ابناء سبع، جس وقت 7 سال انہاں دی عمر ہو جاوے اس تک پیار نال حکم دیو وضربوا علیہا وہم ابناء، اور جس وقت انہاں دی عمر زیادہ ہو جاوے 10 سال نو پہنچ جاوے تو اللہ دے محبوب پیغمبر فرما رہے ہیں کہ سزا دے کے سختی دے نال نماز دا حکم دیو۔ آگے فرمایا وفرقوا بینہم فی المضاجع، جس وقت زیادہ عمر نو پہنچ جاویں انہاں دے بسترے الگ کر دیو۔ البتہ اولاد دی تربیت ساڑھے تے فرض ہے۔ جس طرح 3 اج حقوق حق ذکر کیتے اولاد دے، پہلا حق یہ ہے کہ اپنی اولاد دی ماں اپنی بیوی دا انتخاب کرے، اچھا انتخاب کرے تاکہ اپنے اس دی اولاد دی بات دے اندر تربیت کرے۔ اور دوسرا حق یہ ہے کہ رب کائنات دے کولو اپنی اولاد واسطے دعا کرے۔ اور تیسرا حق یہ ہے کہ بندہ اپنی اولاد واسطے دعا کرن تو بعد اپنی اولاد دی تربیت کرے، اس دی تعلیم دا انتظام کرے۔ دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وما علینا